الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين مجھا پیارا دوستو بزرگوں بھائیو تمام گوٹھ وارن کے خصوصا ہن محفل کے میزبانن کے لکھ مبارک ہوجن جو تمام سونے سردار جے آمد جے خوشی میں ہر سال میلاد ملائیندا ہے یقیناً جے گوٹھ میں جے شہر میں میلاد ملایو ونجے تو ان سجے خطے علاقے تے ہی اللہ جی رحمت وسے بخت وارا ہیں اوے جے کہ مدینے وارے سائیں جو میلاد ملائیندا ہے محبوب جی صفت سنا شان ایمان بدھی جن جو دلیوں ٹھرندیوں ہیں اللہ انہوں جی متھا پنجو رحمت نازل کندو یا خوشی ملائن حق باہے ٹھہے بھی خوشی ملائن جو اساں کے حق بھی آہے جو اڑو نبی ملیو آ جے کو ساری کائنات جلا رحمت بن جی آ ساری انسان ذات جلا رگے کے ہکڑے قوم ہک قبیلے یا ہک علاقے یا ہک ملک یا ہک کھنڈ جلا نہ پر پوری انسان ذات جلا مدینے وارو سائیں اللہ جو رسول پیغمبر رحمت جی چھپر چھاو بن جی قرآن مجید ما سبا سورت جی 28 نمبر آیت مو توانجے سامو تلاوت کی ان آیت کریمہ جی اندر اللہ پانا پنجے محبوب جے موکلن جو ذکر فرمائے اللہ موکلن وارو حضور اسان دے اچن وارا رب فرمائے تو وما ارسلناک الا کافتا للناس بشیرا و نذیرا اے مجا محبوب اساں تو کے سبنی انسانن دے خوشخبری دیندڑ این ڈریجاری دڑ بڑائی موکلیو ولیکن اکثر الناس لا یعلمون این پر گھنا مانو ہن جے کے جاننی نتھا گھنا مانو ہن جن کے سونے نبی جے شان ایمان جی خبر ہی نہ پٹریا گال سمجھن جی مدینے والے سائیں جی سنیان سمجھن یو کے خوش نصیب کے نصیب تھی دو
बुजुर्गन लिखियो आहे त अल्लाह खे घणा माण्हू सुञाणी वठंदा आहिनि पर रसूल अल्लाह खे सुञाणी न सघंदा आहिनि। अल्लाह त अल्लाह आहे न, ख़ालिक़ु हर को सुञाणंदो असांजो रब आहे, पर मदीने वारे मीर जे मथां जेको बशरीयत जो परतो रब विधो उन जे करे घणा माण्हू महबूब जे शान ऐं मान खे सुञाणी न सघंदा। पर जंहिंखे महबूब जी सुञाण नसीब थी वञे उन जे लाइ दुनिया बि आबाद, उन जी आख़िरत बि जे महबूब जी सुञाण खपे त अल्लाह जे क़ुरान खे पढ़ो त अल्लाह तबारक व ताला जल शानु पाण पंहिंजे महबूब जी सुञाण पंहिंजे बाननि खे ॾिनी आहे। चओ सल्लल्लाहु अलैका या सल्लल्लाहु अलैका या रसूलल्ला, मोहब्बत सां पढ़ो सल्लल्लाहु अलैका या सोना हबीब। जंहिं माहौल में आया, जंहिं मके जे शहर में आया, जंहिं मदीने जे माण्हुनि ॾे हज़ूर आया, उते यहूदी नसारा उहे बि रहंदा हुया, तौरात जा पढ़ियल हुया, ज़बूर जा पढ़ियल हुया, इंजील जा आलिम हुया, उन्हनि खे मुस्तफ़ा जूं निशानियूं बि मालूम हुयूं, जेकी आसमानी किताबनि में मुंहिंजे दिलबर नबी जी वाखाण लिखियल हुई उहा उन्हनि पढ़ी बि हुई, पर जॾहिं महबूब आया त सुञाणी न सघिया। ॼाणंदा हुया त रसूल पर सुञाणी न सघिया। हिकड़ी हूंदी आहे ॼाण, ॿी हूंदी आहे सुञाण। ॼाणंदो हर को आहे, मिसाल सॼे नंढे वॾे खे ख़बर आहे त असांजो बादशाह सदर ममनून हुसैन आहे, सभु कंहिंखे ख़बर आहे, पर हिते जे ममनून हुसैन अची वञे न फ़ौज न प्रोटोकॉल कुझु बि न हुजेसि केरु कोन सुञाणंदो। चवंदा इहो आम माण्हू आहे या सदर पाकिस्तान आहे, कंहिंखे कहिड़ी ख़बर। ॼाणंदो हर को आहे त फलाणो सिंध जो गवर्नर, सिंध जो वज़ीर आला मुराद अली शाह, ॼाणे हर को थो, पर मुराद अली शाह हिते अची वञे, सुञाणंदो उहो जंहिंजी अॻुवाट शनासाई हूंदी। جڏهن سونا حبیب آیا تا اللہ تعالی قرآن میں فرمایو الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم, जिन खे असां किताब ॾिनो हुयोसीं उहे मुंहिंजे नबीअ खे ईअं सुञाणंदा हुया, ईअं ॼाणंदा हुया जीअं पंहिंजे पुट खे ॼाणंदा हुजनि। उन्हनि निशानियुनि सां सुञाणंदा ॼाणंदा हुया। व इन फरीक़म मिनहुम लयक्तुमून अलहक वहुम यअलमून, पर उन्हनि मां घणा ॼाणी वाणी हक़ खे लिकाए छॾींदा हुया, ख़बर बि हूंदी हुयनि त ही अल्लाह जो रसूल आहे, पर इन जे बावजूद बि हक़ खे लिकाए छॾींदा हुया। ॿी जाइ ते रब तो फरमाए الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون ابناءهم, जीअं पंहिंजे पुटनि खे सुञाणंदा हुया तीअं सोणे नबी खे सुञाणंदा हुया। पर الذين خسروا انفسهم فهم لا يؤمنون, जिन जूं जानियूं नुक़सान में पइजी वियूं, जिन पाण खे तबाही में विझी छॾियो, जिन पाण खे बर्बाद करे छॾियो, उन्हनि मुंहिंजे दिलबर नबी ते ईमान न आंदो। सुञाणी बि वरितऊं, ॼाणी बि वरितऊं त अल्लाह जो नबी आहे, पर पोइ बि ईमान न आंदऊं, पोइ बि नबी सां लहूं न लातऊं, पोइ बि नबी जे अॻियां सिर कुर्बान करण जे लाइ तयार न थिया। रब जो फरमाए थी खसारे में बर्बादी में पइजी विया।
पहिरियों आहे ॼाणण, ॿियो आहे सुञाणण, टियों आहे तअल्लुक जोड़ण. ॼाणंदा घणा पर सुञाणंदा के, पर सुञाण वारा बि घणा थी वेंदा, पर तअल्लुक जोड़ण वारा तमामु थोरा हूंदा. हाणे ॾिसो न, नंढे वॾे खे ख़बर आहे त असांजो नबी मिठो मुहम्मद करीम आहे. ॼाण हर कंहिंखे आहे, पर सुञाण सिर्फ़ आशिकनि सुञुनि खे आहे. ॼाणनि त वाह बि था, ॼाणनि बि शिया बि था, पर सुञाणनि सिर्फ़ सुन्नी था. मुंहिंजा दोस्तो, सुञाण खां पोइ वरी मथियों आहे दर्जो तअल्लुक जो. तअल्लुक दिलि जो जोड़णु, दिलि जी तार मुस्तफ़ा करीम सां मिलाइणु. वेठो ख़ुशकनि जे ॻोठ में हुजे, पर दिलि मदीने वारे मीर सां जुड़ियल. تعلق گانڈھاپو غلامی محبت پریت جو پیچ پائن یو کہ کہ کے نصیب تھیندو ا جے کے تعلق نصیب تھی ویو اللہ تو فرمائے تا انہے جلا دنیا میں بھی کامیابی ا تا اخرت میں بھی کامیابی ا. पर जन महबूब खे ॼाणी सुञाणी तालुक न रखियो, गांडापो न गंढियो. फलमा जाअहुमा अरफु कफरूबे, जंहिंखे सुञाणंदा बि हुया, ॼाणंदा बि हुया, पोइ उहो नबी जॾहिं उन्हनि वटि आयो. पुटु सम्झण जी ॻाल्हि आहे, अलाह जो क़ुरान आहे. ॼाणनि बि पिया, सुञाणनि बि पिया. फलमा जाअहुमा अरफु, जॾहिं उन महबूब खे तौरात में पढ़ियऊं, ज़बूर में पढ़ियऊं, इंजील में पढ़ियऊं, त ॼाण पैदा थियनि त ही अलाह जो रसूल हिन निशानियुनि वारो. वरी जॾहिं हज़ूर आया त सुञाणी वरितऊं त इहो ई उहो नबी आहे जंहिंजे लाइ तौरात ज़बूर में पढ़ियोसीं. सुञाणी करे फलमा जाअहुमा अरफु, जॾहिं महबूब उन्हनि वटि आयो, उन खे सुञातऊं बि सही. कफरूबे, पोइ ॼाणी सुञाणी इनकार करे वेठा. महबूब सां तालुक न जोड़ियऊं, दिलि न मिलायऊं, महबूब सां ग़ुलामी जो गांडापो न गंढियऊं. पोइ रब जो फरमाए, फलानतुल्लाहे अलल काफ़िरीन, जन मुंहिंजे नबी सां तालुक न जोड़ियो, इहे काफ़र अथव, इन्हनि जे मथां अलाह जी लानत आहे. चओ इन्हनि ते अलाह जी, चओ इन्हनि ते अलाह जी. فلعنت اللہ علی الکافرین, اڑن کافرن جے متھا اللہ جی لعنت آ, اڑن تے اللہ جی پھٹکار آ. یہ تڑیل ہن اللہ جے در کھا جے کہ مجھے نبی کے جانی سنانی پو بھی ایمان نہ دوں. اج بھی وہ تے اہل کتاب جا ہویا, پر اج بھی گھنا مانو حضور جو شان جانن بھی تھا, سنانن بھی تھا, پر تعلق نہ تھا جوڑن. منجا دوستو, تعلق جن جو ہوندو. ماں وری مثال تو دے, مثال سندھ جو وزیر اعلی مراد علی شاہ ہتے اچھی ونجے त सुञाणंदो सभु को आहे त फलाणो सैयद सगोरो वज़ीर आला, पर सुञाणंदो को त उहो साॻियो इहो आहे. पर सुञाणण वारा बि घणा थी पवंदा, दादा इहो वज़ीर आला आयो आहे, पर जन जो तालुक हूंदो से तमामु थोरा हूंदा. जन जो तालुक हूंदो से अचण ते ख़ुशी कंदा. अदा हिकिड़ो सैयद बि असांजो वज़ीर आला, असांजे सिंध जो साईं आहे, असांजे अंगण ते आयो आहे, ख़ुशि थींदा या न थींदा. यार, असांजे नंढड़े झूपड़े में, असांजे ककाए ॻोठ ख़ुशकंजे में सिंध जो साईं अची वियो आहे, उहे ख़ुशि थींदा, अंबोजू हणंदा, ख़ुशीअ में मिठायूं विराईंदासीं. असांजे ॻोठ में वज़ीर आला आयो आहे,
मिठा मदीने वारो साईं जाने हर को सुञाणन के पर ताल्लुक वारा तमाम छोरा जन जो ताल्लुक मदीने वारे साईं सा है हुजूर जे अचण जो खुशियों उहे मलाईंदा मिलाद उहे मलाईंदा नातू उहे पढ़ंदा محبوب دے اچن تے جشن اوے ملائیندا خیر خیرات اوے کندا خرچ اوے کندا جن جو تعلق مدینے والے سائیں سان تو الحمدللہ ہی جماعت مصطفی کریم سا تعلق رکھن واری جو الحمدللہ تعلق آہے تدہ تے سونے دے اچن تے خوش تھیا ہو نا کیڑا کیڑا خوش تھیا ہو خوشی تھی آ گھنی یا تھوڑی جن کے خوشی تھی آ سو گڑ جی چوے سردار سب جگن جو عربی امین آیو سردار عربی امین آیو خوشیوں ملایو مومن میلاد سب ملایو خوشیوں ملایو مومن میلاد سب ملایو او گلشن میں گل ٹڑی پیا گلشن میں گل ٹڑی پیا برتھر لگی بہاری گلشن میں گل ٹڑی پیا برتھر لگی بہاری مورن تھے گیت گایا جے وقت جام جایو مورن تھے گیت گایا مورن تھے گیت گایا جے وقت جام جایو خوشیوں ملایو مومن ماکھیوں مکھن ورایو سردار سب جگن جو عربی امین آیو سردار عربی امین آیو خوشیوں ملایو خوش کہو خوشیوں ملایو خوش کہو مولا پری ملایو رم جمتی برسیا بادل رم جم تھی برسیا بادل رحمت جا جام جاری چمکار چو طرف تھیا جلو پریاں پسایو چمکار چو طرف تھیا چمکار چو طرف تھیا جلو پریاں پسایو خوشیوں ملایو مومن میلاد سب ملایو دنیا جے پت کدن جا کریا سن مسمورا کس راجا کریا کنگرا آڑا ہو رب اچھایو کس راجا کریا کنگرا آڑا ہو رب اچھایو خوشیوں ملایو مومن میلاد سب ملایو محبوب جے اچن تے محبوب جے اچن تے عاشق ملایو عیدوں محبوب جے اچن تے عاشق ملایو عیدوں ہک بے کے ڈیو مبارک ماں کیوں مکھن ورایو خوشک تو اج بھت چڑھیا ہے نا دیکھیوں لاتیوں تئی پر محبوب جے اچن تے تے جکر ماکھیو مکھن ورائے جن ہک بے کھڈیو مبارک ماکھیو مکھن ورایو سردار سب جگن جو عربی امین آیو خوشیوں ملایو مومن ماکھیو مکھن ورایو باری گناہ بخشے میلاد جے محابے ہانے ہکڑو جملو تو چواں جے کو تواں سبنی جلا سبق جے کو دل تے لکھن جڑو
او باری گناہ بخشے میلاد جے محابے میلاد منکرن جا جے راج گر جلایو بیو کچھ نہ چاہو ایکڑو جھنڈڑو لگایو بٹرے مرچ لگائے چھو پانے مرچ پوندا تاں جا مرچ برندا انہن کے مرچ لگندا بلکہ مرچ پوندا سمجھو تھا نا او میلاد منکرن جا جے راج گر جلایو آیو حبیب آیو تھیا کرم کر ملاتے خوشیون خرار تھی ویا مولا پری ملایو خوشیون خرار تھی ویا خوشیون خرار تھی ویا مولا پری ملایو خوشیوں ملایو مومن میلاد سب ملایو مٹھا محبوب سان جن تعلق جوڑیو آ اوہی دلبر نبی دے اچن جو خوشیوں ملائیندا آہن اوہی ہک بے کے مبارکوں ڈیندا آہن خوشی انہاں کو تھی سی جنہاں دا تعلق جڑیل ہو سی جے کہ میرے مدینے والے سائیں نال محبت رکھن والے عاشق ہو سن انہاں کو خوشی تھی سی میں کیوں نہ خوشی مناواں جو میرا یار آیا ہے میرا دلدار آیا ہے میرا پری آیا ہے کہندا محبوب آوے اون دے انگن تے اوندا یار آوے جے نال دل ہووے جے نال دل دا ناتا جڑیل ہووے او جے محبوب انگن تے آوے سناؤ عاشقوں خوشی تھی سی یا نہ تھی سی عاشق ٹھرسی یا نہ ٹھرسی ہاں عاشق معشوق ملن عاشق ٹھرن ائی جے کے ہس دھنوے برن ہکڑے ٹھرتے پین ہکڑے برتے پین برن انہاں دا کم ٹھرن تسا دا کم سبحان اللہ میرا سونا حبیب آیا میرا دلبر نبی آیا سارے جہان دے واسطے رحمت بن کے آیا سنو اللہ دا قرآن کیا پیا فرمائیں دے وما ارسلناک الا رحمت للعالمین اے میرے سونے نبی میں تے کو سبنی جہانے دے واسطے رحمت بنا کے بھیجے رگے عربے دے واسطے نہ رگے سعودی والے دے واسطے نہ پر تو خشکے دے واسطے بھی رحمت آئی تو کپولے دے واسطے بھی رحمت آئی تو ملانے مہانے دے واسطے بھی رحمت آئی تو اپنے دے واسطے تے رحمت آئی پر تو دشمنے دے واسطے بھی رحمت آئی صلی اللہ علیہ صلی اللہ علیہ یا ہن سنو یونس سورت آیت نمبر 108 وچ میرا رب سونا کیا پیا فرمیندے میرے نبی دی تعریف پڑھنی ہے تے اللہ دے قرآن وچ پڑھ جے سونے نبی دی واکھان سننی ہے تے میرے نبی دی حدیثیں کو سن اللہ پیا فرمائیں دے قل یا ایوہ الناس اے میرا سونا نبی تو انہاں کو آکھ دے انہاں کو سنا قد جاءکم الحق من ربکم تو سارے رب کنو تو سارے پاس اللہ کنو حق آیا ہے کون آیا ہے آکو حق آیا ہے کون آیا ہے جو حق آندا ہے تے نا حق دی پاڑ پٹی جی ویندی ہے جو حق آندا ہے تے باطل دے ایوانے وچ زلزلہ آ ویندا ہے باطل مٹھ مٹھ پرے کر پھج ویندا ہے باطل دے پاڑا حق پٹ چھوڑیندے میرا سونا نبی حق بن کر آیا حق والا بن کر آیا حق
چاہ آیا حق دکھاون آیا حق سکھاون آیا حق تے ہلاون آیا اللہ پہ فرمائے دے کل یا ایوہ الناس قد جاءکم الحق من ربکم اے انسانو تو ساڈے کن اللہ دا اللہ دے طرفوں تو ساڈے رب دے طرفوں حق آیا اے فمن اہتدا فانما یہتدی لنفسہ پیچھے جے کو ہدایت گھنسی جے کو ای حق دا پیروکار تھی سی جے کو میرے نبی کو سنانے اوئے دے فرمان تے عمل کرے فانما یہتدی لنفسہ جے کو ہدایت والا تھی سی اپنے سر دے واسطے اوندا اپنا چنگا اے اون دے واسطے اپنے واسطے بھلائی اے اون دے اپنے واسطے چنگائی اے بے کہیں تے تھوڑا کوئی پیا کریندا اے جو نیک تھی سی میرے نبی دے طریقے تے ہل سی میرے نبی دا فرمان من سی تے یو اپنے واسطے بھلائی پیا کریندے وَمَن ضَلَّ فَإِنَّمَا يَضِلُّ عَلَيْهَا پر جو جانی وانی گمراہ تھی سی میرا نبی آیا حق چا آیا ول او حق کو چھوڑ تو ونی کھڈے میں کرے کھوہ میں کرے تو فانما یدل علیھا ایندی گمراہی ایندے اپنے گچی وچ گھنسی ان کو اپنے آپ کو پکڑ سی ائیں میرے نبی دا کو نقصان کونی جے فرما بردار تھی سو تو سارا اپنا فائدہ جے بے فرمان تھی سو تو سارا اپنا نقصان وَمَا أَنَا عَلَيْكُمْ بِوَكِيل اے میرا نبی تو آنکھ دے وین میں تو سارے متا وکیل بنی کے نایا میں تو تسا کو اللہ دا پیغام حق والا دے کارن ایسے کارن آیا پیچھے دیو خبر تسا کنو حق پوتا ہے یا نہیں پوتا پوتا ہے یا نہیں پوتا ہے جن کو حق پوتا ہے ہتھ چامتے کرے حق پوتا ہے نبی دا پیغام تسا کنے پوتا ہے ہن جو حق پہنچ ونجے ایں تو نماز نہ پڑھی گگرا سنگرا پٹ تھی وئی اوندے توہر تے ناچو پہ نچ دے اوندے شادی تے دہل پہ وج دین بے حیائی دے کم پہ تھیندین اڑے کدے کی عالم کنو پچھئی تے میں کو پٹ اللہ دتا اے اوندا توہر کراونا اے اوندی شادی کراونی اے اسلام کیا پیسے کہندے سونے نبی دا فرمان کے جائے کرے پوچھئی کے پیر کے عالم کنو سہی میں کو سناؤ نیانی دی شادی کرنی ہے نیانی جوان تھی ہے ہن ایندا ایندا پرنا کرنا ہے کیا طریقہ علاج کیا لیواں ایندا کاج کیویں کراں ایندا طریقہ شریعت کیا سکھ لیندی ہے پوچھ زن ونی کراڑی کنو کراڑیا پوڑیا کراڑی دی شریعت ہی جدا ہے سمجھے وے نا پوڑھے دی نانی چھتی والی شریعت ہی جدا ہے بکری ہوے اکڑی چاڈی وچ منہ گتس او پارے وچوں اٹا پئی کھاوے منہ جو پھاس پیس کراڑی کنو گھنائے وڈی اساں دی وڈے جگ دی اے وڈی دانا سیانی اے ہن ڈاڑی اے ایتا منڈی پھاس پئی اے ہن کیا کروں اکھے واڑا کرو جلدی کرو بکری کو کو صحیح بکری کٹھو نے او منڈی دندر پئی ہوے اما ہن منڈی دندر پئی ہے منڈی کو اکھے چاڈی پھنو ای ہے کراڑی دا عقل ہن اساں شریعت کو چھوڑ انہ کراڑی دے دین تے ہلدے پئوں ریتاں رسماں دول دھکڑ گاون بجاون ٹکر مرے سن ٹکر تسا کن ہے یا کوئی ہن زال مڑس جو ملسن شادی تھئی نکاح تھیا ملسن تو شروعات کرے سن ٹکریں کنو ٹکر دا نالا ہی خطرناک ہے ہن جو شروعات تھی سی ٹکریں کنو سجی زندگی زال مڑس بیچارے ٹکریں پیچھے دل بھر سائیں میں کو کھنڈ پڑ لے وی زال نہیں ٹھندی او مرشد سائیں او سائیں قبلہ بھر چنڈی شریف والا سائیں میں کو دعا لے وی زال نہیں ٹھندی وزال کی بیٹھا سہی جو تو شروعاتی ٹکرے نال کی تھی سن دے پہ ہو یا نہیں
سمجھ آندی پئی ہے یا نہیں؟ شریعت کو چھوڑ، دین کو چھوڑ، ٹکرے وچ پے گئے ہو او دا اسانے کون اللہ دا قرآن موجود ہے، سونے نبی دی شریعت موجود ہے، قرآن دا طریقہ بھلا، سونے نبی دا فرمان بھلا، یا اباں ڈاڈیانے دی رسماں بھلیا، ہاں رسمیں تے ہل سو یا سونے نبی دا فرمان منے سو، جے کہ نبی دا فرمان منے سو ہتھ دم تے کرو، میں بھی دیکھا سبنے ہتھ چاہتا ہے یا نہ ہے کوئی قرآن دے منن والا، اکو صلی اللہ علیہ یا صلی اللہ علیک یا صلی اللہ علیک یا سنو اللہ پیا فرمائے دے و یامرہم بالمعروف وَيَنْهَاهُمْ عَنِ الْمُنْكَرِ، میرا نبی جے کو تسا کنایا ہے جیندہ میلاد بیٹھے منیں دے ہو، جے نبی دے آون دیا خوشاں پیا ملیں دے ہو، وہ نبی تسا کو ہر چنگائی دا حکم پیا کریں دے، ہر برائی کنو تسا کو منع پیا کریں دے، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، میرا نبی ہر بھلی سٹھی شے تو سارے واسطے حلال کر دی ونا، ہر خبیث بری شے تو سارے متو حرام کر چھوڑیا، جے کا شے خبیث ہے نا بچھڑی گندی شے جے وچ دین دا نقصان، دنیا دا نقصان، صحت دا نقصان، مال دا نقصان، جے کا تو سارے واسطے خبیث بری شے ہوا میرے نبی تو سارے متو حرام کر چھوڑیا، پٹر ہن سناؤ بکری کو حلال کہہ کیتا اکھو مدینے والے سائیں، کتے کو حرام کہہ کیتا مدینے والے سائیں، میرا دا دمبے کو حلال مدینے والے سائیں کیتا، گدڑ کو حرام مدینے والے میر کیتا، ڈھگے کو حلال کیتس سور کو حرام کیتس، کیوں؟ جو ڈھگے دے گوشت وچ فائدہ ہے، غذا ہے، بھلائی ہے، پر سور دے گوشت وچ ٹینا سجی نیٹا نالے ہکڑا کیڑا ہوندا ہے، جے کو سور دا گوشت کھاوے بھلی رندھے پکاوے مسالے وچ، پر جڑے وہ کیڑا جے کو ٹینا سجی نیٹا ہوندا ہے وہ مرتا کونی، جڑے وہ پیٹ وچ اندر آ ونجے سور دا گوشت آ ونجے تے کیڑا اندر من بیماریاں پیدا کریں دے، اینال مادے دا السر پیدا تھیندا ہے، مادے دا زخم پیدا تھیندا ہے، اینال دل دیاں بیماریاں پیدا تھیندن، قربان میرا نبی تیرے سونے تعلیم تا میں صدقے وجے جے چیز وچ اسانے واسطے برائی ہے بیماری ہے وہ چیز حرام کیتس، جے واسطے اسانے واسطے بھلائی ہوئی وہ چیز اسانے واسطے حلال کر چکا، کھیر پیو حلال ہے، کھیر پیو شراب پیو حرام ہے، شراب پیون اگو شراب پیون حرام ہے، کیوں؟ جو شراب پیون نال مانو دا عقل ہوش میں ہلیا ویندے، انسان کو ماں پھیڑ دا پتہ نہیں پوندا، شراب پی گھر جو آیا ڈوں زالا ہون سڈوں، ہکڑی گھر والی کو پیا کے ادی میں کو پانی تے پلا تے بی گھر والی پیا کے شرم نہیں اندی زال کو بیٹھا ادی اکھے کہ اما تو ہی بلا پلا، ہن جے کو یا خبر کو نہیں تے ابدی ہے اما ہے یا زال ہے، وہ نشہ اوہی کو میرے نبی حرام کر چھوڑیا، کھیر حلال کیتس شراب حرام کیتس، ہی واسطے جو ہی وچ ساڈے واسطے نقصان ہا، ہی واسطے حرام کیتس، ہاں اے دھواں پیون دھواں پیون سٹھا ہے سٹھا لگدا ہے، ایویں سگریٹ پیندا دھواں کڈدا پیندا ہے، او جی اگے ریلاں ہوندیاں کوئلے تے ہلن والے دھواں کڈدے ہوندیاں، یہ دھواں کڈدے پیندے، ہاں
سگریٹ پیون ویو حرم علیہم الخبائث میرا نبی خبیث شیاں تو سارے واسطے حرام کرنا ہے بھلا سناؤ تو ہاں پاک یا خبیث ہے الدخان خبیث دوہاں جو ہے یہ خبیث ہے میں ایک حدیث پہ بیٹھی ہے سناواں اور این حدیث دے واسطے محدث سے کلام کی تے کی آکھیا تے یہ موضوع ہے جڑتو ہے کہ آکھیا یہ حدیث ضعیف ہے پر حدیث دے کتابے وچ موجود ہے حدیث موجود ہے کتابے وچ میں پڑھ سناندا جے کہ سگریٹ پیون والے انہاں سورا تھوڑا دھیان کیا کتابے میری گال سنو حدیث سنو میرا سونا نبی پہ فرمیندے من شرب الدخان فکانما یشرب دم الانبیاء جو دوہاں پیوے وہ جن نبیین دا رت پیندا پیا یو نبیین دا اللہ دے نبیین دا اللہ دے رسولین دا رت پیا پیندا مرن جڑی گال ہے جو نبیین دا رت پیے یا کا سٹھی گال ہے یا کا چنگی گال ہے کسی بس عادت تھی گئی ہے نہیں چھوڑ سکتا مغز کو چکر پہ آندے یہ سب شیطان دا ناٹک کہتے نال چھوڑ میں نہیں پیندا میں مر گیا اے فقیر تو پی نہیں اے نہیں پیندا اے جیرا بیٹھا ہے تو پی نہیں اے جیرا بیٹھا ہے اے جے کے اسٹیج دے بیٹھے ہیں جے کے نہ پیندے ہوئے مر گئے تسا مر وے سو کچھ نہ تھی سی جے تو سگریٹ چھڈن نال مر ونجین تیرا خون بہا میں بھر لے ٹرائے لکھے خون بہا ٹرائے لکھ میں اج چیک لکھ دیندا دیکھو جے تو مر گئی نا خون تیرا میرے مت نہ مرسی یہ سگریٹ چھوڑ یہ بریاں عادتاں چھوڑ میرے سونے نبی دا نالا گھنی این زبان نال اللہ دا نالا گھنی میرے سونے نبی تے درود سلام پڑھی این زبان نال وری این وات کو تماک نال بدبودار گندا بنائی بیٹھی او دا یا گال ٹھاندی کونی تے میرے نبی دا سچا عاشق ہیں تا اج وعدہ کر سگریٹ ٹوٹے ٹوٹے پنج سٹ چھوڑے سو چھوڑے سو ہاں تو نہیں پیندے نا گھنے پیون والے عاشق بیٹھے ہیں ہکڑا میں کو بیا کے صحیح تیریاں گالیاں میں سچا ہے نا پر جے کو صبح دا سوٹا مرے نا بچے کنوں میں پیار آئے ہن سی کدے بچہ کدے دوہیں دا سوٹا نبیاں دا رت پیون استغفر اللہ العظیم استغفر اللہ العظیم او میرا دا یہ بریاں عادتاں چھوڑ میرے سونے نبی جکا دین شریعت اسا کو دتی ہے وہی دے متا عمل کر تیرے واسطے دنیا بھی کامیابی آخرت بھی کامیابی اکو صلی اللہ علیک یا صلی اللہ علیک یا رسول اللہ فالذین آمنوا به وعزروه ونصروه رب تو فرمائے تا جن مجھے نبیت ایمان آندو اوے مجھے سنے نبی دی عزت بھی کندائن اے مجھے محبوب جی مدد بھی کندائن نبی جی عزت اے نبی جی مدد یعنی حضور کے اساں جی مدد جی ضرورت نہ ہے حضور پان بادشاہ ہے حضور پان سجی دنیا جی لا مددگار ہے چو مدینے وارا سبنی جا حضور کے اساں جی مدد جی کیڑی ضرورت آ ہن ماں مراد یا ہے تا حضور جے دین جی مدد کیو حضور جے دین جی عزت کیو جے نبی جے دین جی عزت کئی جے نبی جے قرآن جی عزت کئی جے نبی جے شریعت جی عزت کئی انہیں جن دل پر محمد پاک جی عزت کئی
ادایو قران تجھے گھر میں رکھو انہ جے متھا جو لٹ چڑی ویو تو مٹی جا تہ چڑی ویا کنے کھولے نہ تو پڑی ان قران جی تو عزت نہ سنیا تھی تے جڑو مدینے والے سائیں جی عزت نہ سنیا تھی منجا دوستو جڑے قران پویوں توریندو تے قران مجھے دل پر محمد کریم جے در تے تا کھڑی ویندو قرآن نبی سونے وٹ فریاد کھڑی ویندو یا رسول اللہ اج تجھے کلمے پڑھن وارا تجا مومن سڈائن وارا اج مو قرآن کے چھڈے دینو مکے قید کرے جارن میں رکھے چھڈیو مجا دا یو قرآن دل پر محمد وٹ دا کھڑی ویندو ائی رسول اللہ جو دین مصطفی وٹ دا کھڑی ویندو یا رسول اللہ ما تجو او نیا جے دین جے لا طائف میں تو جے متھا پتھر پہ دشمنن وسایا جے دین جے لا اود میں تو تے تیر پہ وسایا ویا تجو دند مبارک شہید تھی ویو منجا محبوب جے دین جے لا تجو چاچو امیر حمزو شہید تھی ویو ان دین کے اج مسلمانن چھڈے دینو ان قران کے اج مسلمان سڈائن وارن چھڈے دینو او تا پوجن مل محبوب جو دین اے قران دا کھڑی ونجے تو حضور دکھارا تھیندا اے حضور غمزدہ تھیندا ہن پنجے امت جے نے کردارن تے محبوب دکھارا تھی پوندا ہن او تا او خوشکن وارا تو بدھائے تے محبوب کے دکھارو کرن تو چاہیں یا خوش کرن تو چاہیں بدھائیو محبوب کے ایزائن تو چاہیں یا خوش کرن تو چاہیں جے نبی جے دین کے چھڑے دنو سنت ہی شریعت کے چھڑے دنو یو جن سونے نبی کے ایزا پوچائے رہو چو صلی اللہ علیہ صلی اللہ علیہ یا رسول اللہ اود جی جنگ میں جڑے مجا سونا بھی بپان میدان جنگ میں آیا ہکڑو ایڑو موکیو آیو جو حضور جن میدان میں تنہا رہ جی ویا اسا بھی کے جنگ جے موکے تے کہ ہڈے تھی ویا کہ ہڈے تھی ویا دشمنن کافرن چیو تا اج موکیو آ محمد اکیلو بیٹھو آ ان کے شہید کرے چھڈیوں منجا دوستو چوتھاری دشمن گھیرو کرے آیا اوڑی مل ہکڑو حضرت سیدنا حضرت سیدنا حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئے وہ مجھے دل پر نبی جے چودھاری یہ پیو پھرے دیئے حاجی بیت اللہ جے چودھاری پھرندائن کو تیر و حد دے پیو روکے دشمن تیر مصطفیٰ دے ہنن پیا وہ اسا بھی کو تیر سینے دے روکے کو پٹھی دے کو حد دے جے پیو تم مجھڑا ہزار عاشق قربان تھی وجن پرشل دل پر محمد جے وار کے کو بنگو نہ کرے مجھا دوستو ان جنگ جے دوران حضرت مولا علی شیر خدا تو چوے تمون ڈٹھو تو محبوب نظر نہ تھا چل حضور نظر نہ آیا مکھے دل میں خیال تھیو تے ایں تے تھی نہ تو سکے جو حضور میدان چھڈے ہلیا وجن ایں تے تھی نہ تو ممکن ہی نہ ہے بلا متا ایں تھیو جے جو اساں جے بد عملن جے کرے اللہ تعالی پنج نبی کے آسمان دیکھنا اے نہ ورتو ہو حضرت علی تو چوے یو سوچے ماں میدان جنگ میں کاہے پہ سکڑے جاتے جھم گھٹو مانن جو ڈٹھم مجموعو مانن جو ڈٹھم ماں ان مجموعے دے کاہے پیس اسانت ان دشمنن جے وچ میں مجھو دل بر محمد پان جنگ کرے رہے اکڑو تیر مجھے محبوب جے پاک پیشانی تے لگو سائیں جن جو دند مبارک بھی ان جنگ میں ان دوران شہید
حضرت علی سید فرمائے ماں مانن کے چیریندو سفون چیریندو سدھو سائن دے قریب وس جری مل محبوب دی پوتے نظر پئی فرمائے علی تو کتے ہو اللہ مجھو یا رسول اللہ مجھو ابو امر تو تا قربان مجھے جند چاند تو قربان مجھا سونا حبیب زخمی ہیں حضرت سنان بن حضرت سنان رضی اللہ تعالیٰ عنہ مجھا دوستو حبیبن کریمن جے خون مبارک پنجے زبان سا چٹے صاف پیو کریں حضور فرمایو تجھے پیٹ میں مجھو خون آیو آتو تو دوزخ دی باہ حرام مجھا دوستو یہ قربانی چھا جیلا ہوئی کہ کرسی جیلا نہ دولت جیلا نہ اقتدار جیلا نہ ہن دین محمدی جیلا مجھے دل پر نبی قربانی دے لی مجھا دوستو ان وقت میں ان جنگ جے اندر حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کے وحشی بن حرب نالے اکڑو شخص ہوا جے نیزو چیل میں ہیوں حضرت امیر حمزہ زخمی تھی زمین تے کریو اکڑی عورت آئی جے حضرت امیر حمزہ جو نکو مبارک کپیو چپ مبارک وڈیا انہن جا کن مبارک وڈیا مجا دوستو نبی سنے دے چاچے دے جسم جو مسلو بنایو ہو جنہیں جنگ فتح تھیا حضور جن پنجے چاچے دے جنازے مبارک تے آیا تب بنی اکھن مالڑک وہی رہا ہویا اسا بیانیوں پنجے پنجے میتن تے بیٹھے ہوئیوں روئی رہی ہوئیوں حضور علیہ الصلوۃ والسلام جو آیا امیر حمزہ جو لاش مبارک اکیلو پیل ہوئیو سائیں جن فرمایو ولیکن حمزت لا بوا کیا علیہا مجھے حمزہ تے کا رون واری کا نہیں بس سائیں جن جو یہ چون سبنی اسا بیانن پانجے جنازن کے چھڑے پانجے رشتہ دارن کے چھڑے سب امیر حمزہ سائیں جے متھوں اچے رون لگیوں اکھن ما لڑکا ہارن لگیوں حضور تا ہلیا ویا گھنی دیر کھاں پو شام جے وقت میں حضور وری موٹی آیا ڈسن تے اوے عورتوں انیا امیر حمزہ سائیں تے رون بیٹھو تھی پان فرمایو تے ہانے بدھو اج کھاں وٹھی کہیں بھی میت تے پار کڈھن ماں تواں تے حرام تو قرار دیا پار نکڈ جو رڑیوں واکا کرے نپٹ کو کجو بلا جے اکھن ماں گوڑا چی وجن تے یہ تواں کے جائز آئن یہ دل جے محبت جی نشانی آئن مجھا دوستو سونے نبی دے چاچے سیدنا امیر حمزہ کے شہید کیو ویو دل پر محمد کریم کے تکلیفوں ملیوں ہن دین جیلا ہن اسلام جیلا جے دین جا اجو اساں دشمن بن جی ویاسی انہیں دین کا ہٹی ویاسی بدھائے او مجھا دا قیامت جے ڈیاڑے مجھے دل پر محمد جے گیا تو کندھو کیڑو کھڑندے او خوشکن جے گوٹھ وارا او گھٹکی وارا او خانہ پر مار وارا کیا مجھے نیارے میں جنے واحد القہار جی کورٹ ہوں دی مدینے وارو سائیں موجود ہوں دو بدھائے انہ نیارے کیڑو جواب ڈیندیں اج نماز نہ تو پڑی روزو نہ تو رکھی صبح سانو تھی باغ محمدی ڈاڑی تو کوڑائی بدھائے تو انہ نیارے کیڑو جواب ڈیندیں او ادا اج وقت تو تھی تو بتائب تھی گناہن کا معافی وٹ عمل صالح کر مدینے وارے جو درجو غلام سچو بن جی ون بلا جے خطاؤں تھی پیوں ہن گناہ تھی پیا ہن تو انہن جیلا روئی رڑی رب جے در تے معافی وٹ او ستی قسمت نندروں جگا نہ سگم سونا مدنی ماہی
میں منان سگم ستی قسمت نندروں او منڈ دی چندری ہویم تا میں رل دی رہیم سائیں دے لڑن لگم تا میں بھل دی رہیم او گنڈ کھل دی گئی عمل گر دے رہیم گنڈ کھل دی گئی عمل گر دے رہیم پل خالی تھیا کچھ بچا نہ سکم ستی قسمت نندروں او جگا نہ سکم ستی قسمت نندروں او کھڑا نفس شیطان پھٹکے چا جڑیا نے کیا عمل ڈاکو لٹ جو گیا او ذرا کچھ نہ بچا اگوں تھی سم کیا ذرا کچھ نہ بچا اگوں تھی سم کیا ڈاکو لٹ دے گئے میں الا نہ سکم ستی قسمت نندروں او مٹھا اج پنجی ستل قسمت جاگائن چاہیں تا دل پر نبی جے در جو سچو غلام تھی ون چو صلی اللہ علیہ یا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ رب تو فرمائے اے نماز قائم کیو اے زکات دیندا رہو اے رسول جی فرما برداری کیو رسول جو چیو منو لعلکم ترحمون پک سا تواں تے رحم کیو ویندو ٹرے کم کیو نماز پڑھو زکات جو سونے رسول جو چیو منو نماز پڑھندو پڑھندو نماز جے مالدار آئے زکات دیندو انہیں تالی ایسا تمہاں جان ہکڑو چالی ہی پتی اللہ جی رستے میں دیو چالی ہی پتی زکاة دیو تمہاں جے انہیں تالی ہیں بچن جو اللہ زامن ہے حافظ ہی محافظ دا چور جے چوری کان دھاڑے لجے پھرن کان مجادہ باہ جے سڑن کان بوڑ جے بڑن کان زمین آسمان جے آفتن شامتن زلزلن کان تمہاں جی ہر شے رب جے حفاظت میں اچھی بیندی جے کنے تمہاں مال جی زکات ادا کندا ہو جے کرے تواں کے بنی بارو آ تے بنی بارے جے آبادی جو عشر نہیں پتی جے کا ہے وہ اللہ دے رستے میں خیرات کیو جے آبیانو بھریندا ہو ڈھل بھریندا ہو تے پو 20 پتی جے کا بٹائی کھنو ان جی 20 پتی یو عشر پنجے اناج مجا اللہ دے رستے میں کڈو منجا دوستو جے سون تو چاندی تو روکڑ تو تو انہیں ماں زکات ادا کیو ایں ٹری گالیا دل پر محمد جی فرما برداری کیو مدینے وارے سائیں جو چیو منو جے کو حکم حبیب جو ملے انہیں تے عمل کیو لعلکم ترحمون تمہاں جے متا رحم کیو ویندو تمہاں کے بخشو ویندو تمہاں کے جنت عطا کی ویندی چو صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدو فی انفسہم حرجا مما قضیت ویسلمو تسلیما رب تو فرمائے مجھا محبوب تجھے رب جو مجھے قسم
قسم رب پنجو دو کھڑے پر نسبت مدینے والے سے محبوب تنجے رب جو قسم سمجھو علی کون سمجھو قسم پنجو دو کھڑے پر نسبت مدینے والے سائیں محبوب تنجے رب جو قسم تا یہ مانو تیسی تئی مومن نہ تھیندا جیسی تئی پنجے ہر ان معاملے میں جے میں جھگڑی پون تھا تو کھے پنجو حاکم منن تنجے حکم کے دل جان سان جیسی نہ منندا تیسی تئی مومن تھی نہ سکندا اللہ قسم تو کھڑی چوے تے جیسی تو کھے پنجو حاکم نہ منن تنجو چیو نہ منن تنجی گال کے دل جان سان جیسی تسلیم نہ کن تیسی ماں قسم تو کھڑا دیے مومن تھی نہ تھا سکن مومن او آج کو مدینے وارے سائیں جو چیو منجے مومن کیرا گل آیو جے کو محبوب جو پو تمام مومن آیو الحمدللہ تمام الحمدللہ مومن آیو پو مصطفی سونے جو چیو منندو منندو سائیں فرمائن تا قص الشوارب ورخ اللحا مچھن کے کٹایو سنہاری رکھایو پوچھا تھا جو منندو چیو محبوب ان جن کے داڑھی آئے انہن تا تو کھیو ہوا مزو تنے آ جنے بے داڑھی آب کھڑن ہاں سائیں مانو چنان دل پر سائیں تنجو سب گالیوں سچوں باقی سائیں یہ جو کو ہتھ تو کھڑائی ہیں سانگے مارے دو ابا مجھے ماں بلا تانگے یہ تو کن دو جاندہ مجھے کا چھیڑا جی مجھے ونگارا وہو حلو کو مجھے لاپا روکے ہو یا مجھے کالے بنی جی روم بھی کہے ماں پانچو کم تو کن تو تانگے چوانا ماں تو مدینے وارے سائیں جو پیغام تو کچھ تمہاں جے فائدے جی گال تو کہا ماں تو تمہاں جو سجن آیا نا ایڑی صلاح تاں کے ابو نہ دیندو اما نہ دیندی مٹ مائٹ نہ دیندا جڑی ہی فقیر تاں کے صلاح آں تے چاہاں تو تمہاں کے مصطفی کریم دے کچہری میں پہنچائے چھ محبوب دے کچہری میں پہنچائن دے لائم آں تے کوششوں پیو تو کیاں تے تو سونے نبی جو غلام تھی محبوب جو فرما بردار تھی تے مجھے پنل پرچی پے راضی ہاں او میٹھا پو ہی سجن پائی جی صلاح منن دے نا تے فائدہ تنجو آ بھلائی تنجی آ دنیا تنجی آباد آخرت تنجی آباد تھی جو صلی اللہ علیہ یا دلڑی نے نم جا مدنی کے یا واپس ورن دی نائے سر جو کیو موسو دو حاجت کچھن دی نائے دلڑی دنم جا توکے مجھا عربی دلڑی دنم جا توکے مدنی دلڑی دنم یا واپس ورن جی نائے سر جو کیو موسو دو حاجت کچھن جی نائے سویں دنیا میں سونا بے حد حسن وارا سویں دنیا میں سونا بے حد حسن وارا پر تو سمجال کے صف میں بیہن جی نائے تو سمجال کے سائیں تو سمجال کے صف میں بیہن دی نائے سر جو کیو موسو دو حاجت کچھن دی نائے بدھی موت مجھے جو مٹڑا جلدی ورن سندی کج بدھی موت مجھے جو مٹڑا جلدی ورن سندی کج توری ابھی کے موکل مجھے لاشیں لٹن جی نائے او دلڑی دنم جا تو کھے سائیں دلڑی دنم جا تو کے واپس ورن جی نائے سر جو کیو موسو دو حاجت کچھن جی نائے وہ سر مدینے حواری جی حواری چاہتا جو جسم تاں جو بھلی زال وٹو جے مال وٹو جے گھر میں ہو جے چن سا ہو جے پر دل مدینے والے سا ہاں جسم تاں جو
خشکن جے گوٹھ میں ہوجے پر دل توہاں جی مدینے شریف میں او چا تا جو یا گل بھلی آ یا گل ونے تھی ہاں پر سی اندر بیار بیٹھو آ ہتے تے منجو دا اٹھندو نہ تے پویوں وری او یار پھر سرندو وجائن شروع کندو بابا چھن ایم پیرن پکیرن جو گالیوں پیوں تھیندی ہوئی مٹھا ہی گال بدھی ان بدھی نہ بنا ہی گال معمولی نہ سمجھ اے تنجے منجا دا زندگی جو تنجے آخرت عاقبت جو مسئلو آ تنجو پنجو خیر یا شر جو تنجو پنجو ذاتی مسئلو آ جیکر نیک تیندے سالیو تیندے تو مدینے وارے جی رحمت وسیم شادی کیو نا سنت مطابق دول وجائے گائن یہ پنجو دھکڑا ہارمونا تبلا یہ نہ قرآن پڑھائیو دینی مجلس کیو عالم گھرائے قرآن پڑھائیو نعت خان گھرائے مدینے وارے جو شان گائیو تے سجے چھنے تے کاج تے رب جی رحمت پئی وسے توہر کرنو آ نا چم جو ٹکڑو کٹنو آ پان کے ڈائیں چے پان کٹی چھے پان کے ڈائیں نتھو چے حجام کے 500 روپیہ دے بابا اے مجھے توہر کر انہیں بچڑے جو توہر کرے ویندو یا اج کل سرکاری اسپتال آ نا انہیں میں 50 روپے دی پرچی کٹرائیندو وہ مفت میں وہ توہر تھی سمجھو تھا نا انہیں تے دول دھکڑ گائن وجائن یہ کرن جائز ناہن گاج کرن بھت کرن مجا دوستو بھلا میلاد تے تو گاج کر تے ٹھہن تھا محبوب دے اچن دی خوشی میں کر تے ٹھہن تھا نا ہاں پٹ جو ولیمو کریں یعنی جو ولیمو کریں انہیں ولیمے تے بھت کرے انہیں تے جے کے سنگت دوست یار ہے روئن فقیر پڑا سبنی کے گھرائے مفت میں مانی کھا پوو پوو وٹھن بندی کھیں ویٹھا ہوندا پوو چندا ہے چا چندا ہے پونت پونت ہاں اساں وڑی مری ویندو ان تے پاہت وٹھن اے وری پونت تاں جو یا پونت پونت نہ وٹھو ان یا دی ہوٹل دی مانی کھانی مانو ہوٹل تے مانی کھائے 50 روپے جی 50 جو بل دے ہتے سیں کھائے مانی 100 روپے جی دینا وری 500 1000 روپے ہوٹل کھا پے مانگی مانی سمجھو تھا بابا یہ جگہ ہے نا یہ ریتو رسموں چھڈیو ولیمو کرے پنجا مٹ مائٹ یار دوست عزیز قریب انہن کے گھرائے حلال جو کھادو حلال جو پیتو ان میں شراب یا کائی اڑی حرام شے نہ ہوجے وہ حلال کھادو انہن کے مفت میں کھرائے ہاں کو بنا لکھن جے بنا یو پنجو دے وٹ جے کو خوشی میں مبارکی گھوٹ کی دے تو بھلی جے خوشی میں پنجے دل سان مبارکی دے تو بھلی جے کو ہار خوشی میں پارائے تو بھلی پارائے باقی وہ لکھے تے فلانے 400 دنا فلانے 500 دنا فلانے 1000 دنو فلانے سی 5000 دنا سمجھو تھا نا محبوب جے سنت تے عمل کندو دین تے شریعت تے عمل کندو رب تاں کے بنی جہانن دی بھلائی نصیب فرمائندو اللہ کریم تواں جو اساں جو بدھن پنجے در تے قبول منظور فرمائے رب کریم شال اساں سبنی کے عمل دی توفیق نصیب فرمائے وما علینا الا البلاغ اللهم صل وسلم مبارك لنبينا محمد وعلى اله وصحبه اجمعين یا اللہ ان ساری جماعت راضی تھی سبنی جے متا پنجو رحمتوں ای برکتوں نازل فرما قرض وارن جا قرض لاہ بیمارن کے شفا نصیب کر درد مندن جا درد دور کر سائلن جا سوال پورا کر مشکل زدن جو مشکلاتوں آسان کر درد مندن جا درد دور کر اوے کم کرا جن میں تو راضی تجھو حبیب راضی ہوجے مجھا مولا پنجے حبیب جے صدقے اساں تے مہر نظر فرما نظر کرم فرما اے مجھا مولا سانجے